او میرا رب اکبر سن عرض میری مجبور دی سن گن تھائے تیرے باج نی سن دا دھان کوئی ونج کے کونڈے واں دھائے یا مار مکا میں اجڑے کوں یا سن وت میری دھائے تے کو واسطہ تیرے یار دا ہی سن گھن آزم دی دھائے تے کو واسطہ تیرے یار دا ہے سن گھن آزم دی دھائے تے کو واسطہ تیرے یار دا ہے کو واسطہ تیرے یار دا ہے میں کو آپ تو سڈ میرا کوئی کہنی لاوارس جگ وچ پھردا ہاں ہے درداں دے مڈ میرا کوئی کہنی ہتھ پکڑ ٹرا میرا رب اکبر باندھا جھولی اڈ میرا کوئی کہنی بس ڈھیر گزر گئے آزم دی ہن بھن سٹ کھڈ میرا کوئی کہنی کوئی مغزی چولے دی کوئی مغزی وے چولے دی آزم عرض کرے منو عربی ڈھولے دی آزم بیٹھا عرض کرے منو عربی ڈھولے دی او منو عربی ڈھولے دی۔